آؤ اس موت دی فکر کر لئیے، اس موت دی تیاری کر لئیے جندے بارے رب دا قرآن اعلان کردا پیا ہے، پنجواں پارہ سورہ نساء، رب ذوالجلال نے فرمایا اینما تکونو یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدا۔ اللہ فرماندے نے او کائنات لوگو، جتھے مرضی دوڑا لگا لو، جتھے مرضی کوشاں کر لو موت کو بچن دیاں، اللہ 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 پاوے تسی مضبوط کلیاں دے اندر بند ہو جاؤ موت کو پھر بھی نہیں بچ سکتے۔ او میرے ویرو، ویکھنا بندے دی طبیعت خراب ہوندی ہے، گھر والے نوں ڈاکٹر کو لے جاندے نے، محلے دا ڈاکٹر کہندا ہے میرے بس دا کم نہیں، ہسپتال اندر لا جاؤ۔ لوگ ہسپتال اندر لا گئے، وہاڑی دے ہسپتال اندر آ گئے، اور ایتھوں جواب مل جاندا ہے ایندا علاج ایتھے نہیں، ملتان لا جاؤ یا لاہور لا جاؤ۔ اے موت کو بچن واسطے اپنے عزیز نو، اپنے بھائی نو، اپنے باپ نو، اپنے بیٹے نو، اپنی ماں نو لاہور لے جاندے نے، اسلام آباد اندر لے جاندے نے، اوتھے میو ہسپتال اندر گئے، جنرل ہسپتال اندر گئے، جناح ہسپیٹل پہنچ گئے نے، اوتھے پہنچے نے تے اوتھوں بھی جواب مل جاندا ہے۔ اے جی اس بیماری دا علاج پاکستان اندر نہیں، اینو غیر ملک فلا ملک اندر لا جاؤ۔ اللہ اللہ اللہ، اے اپنی محنت، اپنی کاوشاں، اپنی کوششاں کنیاں کرتے پے نے، موت کول بچ جائیے۔ اللہ اللہ اللہ، اے غیر ملک دیاں تیاریاں کر لیندے نے لیکن اوتھے پہنچ دے نے موت اوتھے بھی آ جاندی۔ اینما تکونو یدرککم الموت، قرآن کہندا ہے جتھے مرضی چلے جاؤ موت کولو نہیں بچ سکدے۔ اللہ اللہ اللہ، ولو کنتم فی بروج مشیدا، مضبوط قلعیاں دے اندر بند ہو جاؤ موت اوتھے بھی آ جائے گی۔ اور دوسرا مقام سورہ جمعہ دی آیت جو میں پہلے پڑھی ہے، اللہ نے اپنے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو مخاطب کر کے فرمایا ہے قل ان الموت الذی تفرون منہ فإنه ملاقیکم ثم تردون الى عالم الغیب والشهادة فینبئکم بما کنتم تعملون۔ اللہ فرماتے ہیں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، جی رب جی کی آرڈر کی حکم ہے، سونے ذرا انہوں موت دا تعارف کرا دے، موت دی پہچان کرا دے۔ اللہ فرما دے نے ان الموت الذی، موت او چیز ہے تفرون منہ، جنہیں کولو تسی فرار ہوندیاں کوششاں کردے ہو، جنہیں کول دوڑن دیاں کوششاں کردے ہو، جنہیں کول بچن دیاں کوششاں کردے ہو، حت الامکان کوشش دے باوجود فَإِنَّهُ مُلَاقِيكُمْ، ایک وقت آندا تہاڈے نال ملاقات کر کے ہی رہندی۔ جنی مرضی دوڑا لگا لو، جنے مرضی زور لگا لو، اے موت کولو نہیں تسی بچ سکدے۔ فَإِنَّهُ مُلَاقِيكُمْ، ایک وقت آئے گا اے تہاڈے نال ملاقات کر کے رہے گی۔ اللہ اللہ اللہ، ثم تردون الى عالم الغیب والشهادة، اے تہانوں اس رب دی طرف لٹائے گی
جیڑا رب عالم الغیب ہے پھر وہ تہاڈے کیتیاں دیاں خبراں اللہ تہاڈے سامنے لے آئے گا فَيُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ موت کولوں کوئی نہیں بچ سکتا